نو سندا ہے تے او دی پارٹی دے جماعت والے آکھے ابو جہل نو کہ تو اللہ دے رسول نو پتھر بھی مرینا ہے، اللہ دے رسول تے زبان درازیاں ہی کرینا ہے، تے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو اظہار ثانیہ بھی دینا ہے، تے لوک کے قرآن بھی سنے محمد الرسول اللہ دا سننا ہے۔ تے آکھن لگا تانوں پتہ ہے کلیاں بیٹھے ہیں اتھے کوئی اللہ دے رسول دے منن والا کوئی نہیں، میں آج توڑی نہ محمد الرسول اللہ دے نال دا ویکھیا ما رأیت بعینی ہاتین مثل محمد، نہ میریاں اکھاں نے محمد دے نال دا ویکھیا تے نہ جیڑا قرآن محمد پڑھدا پیا میرے کنا آج توڑی ایو جیا سونا کلام سنیا ہے، مگر قرآن تے عمل نصیب نہیں ہویا۔ قرآن تے عمل